اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ خدمتگار فاؤنڈیشن جہاں غم وہاں ہم، جہاں جہاں غم وہاں وہاں ہم، انشاءاللہ آغاز خدمتگار فاؤنڈیشن نے راشن دا الحمدللہ کر دیتا ہے تے او دے نال نال جڑیاں کوئی ساڈیاں ماواں بھیناں ہوندیاں نے پئیاں وقفے نال راشن دتا جا رہا ہے۔ الحمدللہ سارے دی ضرورت پوری کرنے اب جن جو کہ ہے وہاں تے انشاءاللہ امید مالک پروردگار اگے کہ انشاءاللہ لوکاں دے معیار دے اوتے پورا اترن دی کوشش کرنے اب اور پورا اتراں گے انشاءاللہ۔ اے ساڈی ایک بہن آئی ہے اس کو پوچھنے ہاں کہ کس طرح آئی ہے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی میری بہن کس طرح آئے ہو؟ راشن بھائی لینا سی، راشن واسطے آئے ہو؟ کیڑی جگہ تو آئے ہو؟ لینا کراس کر کے لینا کراس کر کے۔ تواڈے میاں کی کردے ہیں؟ مزدوری کرتے ہیں۔ مزدوری کردے ہیں مستری ہے نا؟ ہاں جی، مستری ہے مزدوری کردے ہیں۔ بچے کنے جے؟ 3 بیٹے نے۔ 3 بیٹے نے؟ جی بیٹی کوئی نہیں؟ نہیں۔ اچھا اللہ پاک زندگی تندرستی دے مالک یاتی کرے۔ تے بچے پڑھدے ہیں میری بہن دے؟ ہاں جی، ایک بیٹا پڑھتا ہے۔ ایک بیٹا پڑھدا ہے تے خامند دے کول اینی کمائی نہیں کہ وہ اپنا نظام نو چلا سکے، جی اس واسطے میری بہن راشن لین آئی ہے۔ جی جی میرا کیمرہ مین تانوں انہاں دا راشن بہاندا ہے، انہاں دے حصے دا انہاں دے نصیب دا جو آیا ہے۔ اے انہاں دا آٹا ہے جی، اے چینی ہے جی انہاں دی، اے چنیاں دی دال ہے، اے انہاں دا گھیو ہے جی، اے صابن برتن دھون والا تے منہ دھون والا جی، اے انہاں دا بیسن ہے جی، اے ثابت مسر نے تے چاول جڑے نے انشاءاللہ اللہ دے حکم دے نال انہاں نوں تھوڑی دیر تک مل جاندے نے۔ چاول اجے ساڈے راشن دے نہیں پہنچ سکے جدی وجہ تو یہ بھن ساڈی نے آکھیا جی سانوں دے دیو اسی بعد چ چاول لے جائیں گے انشاءاللہ۔ چاول بھی میری بھن نوں دتے جان گے اللہ دے حکم نال اور اللہ دے فضل نال۔ تے میری بھن ہے جڑا تواڈے نصیب دا راشن ہے اللہ تواڈے اور تواڈے بچیاں دے نصیب کرے آمین تے جنہاں اے اہتمام کیتا انہاں دے حق اندر میری بھن دعا کر چھڈو آمین۔ اللہ پاک انہاں نوں زیادہ دے۔ اللہ پاک زیادہ دے۔ آمین جی آمین۔ جی میری بھن زیادہ بول نہیں سکتی تے چلو اللہ کی خیر کرے، انہاں بھی بولنا میری بھن دا اللہ اپنی بلند بارگاہ قبول تے منظور فرمائے۔ ٹھیک ہے جی، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔